اللہ آندے نے تو دنیا دی زمین دا عارضی وارث ہے. آج جنہیں تو ہی بیٹھے ہو نا جٹ سارے تو ہی عارضی وارث ہو. جب بابے دا انتقال ہونا ہے نال ہی انتقال ہو دے مڑیاں دے نہ چڑھ جانا. چڑھنا کہ نہیں بولو دے صحیح. تو ان تھوڑی زمین تے کوئی قبضہ کرے کرن دیں دے ہو. کوئی نوکر کوئی تھوڑا شریکے جو تھوڑی پہلی وان دی کوشش کرے وان دے ہو گے نہیں. اللہ آندے نے تو عارضی وارث ہے تے تینوں اپنا شریک وارا نہیں کھاندا تے میں پوری دنیا دا حقیقی وارث ہاں. مینوں شریک کیویں وارا کھائے ہوئے. للہ میراث السماوات والارض. اللہ آندے نے میں حقیقی وارث ہاں. اس واسطے قل هو اللہ احد پھر کہہ دیو اللہ الصمد. سونیاں کہہ دیو اللہ جنہ دا ایکیو بولو ہاں اللہ اللہ الصمد. اللہ بے نیاز پتراں تو بے نیاز تیاں تو بے نیاز سوریاں تو بے نیاز سالیاں تو بے نیاز بیوی بچے خاندان کنبے قبیلے تو بے نیاز. اللہ جیڑا ہے او پینن تو بھی بے نیاز کھان تو بھی بے نیاز پین تو بھی سون تو بھی مرن تو بھی. اللہ تو بے نیاز ہی ہے. فرمایا ہاں اور سمد انہوں آندے نے جڑا کسے کولو مانگ دا نہیں پوری کائنات او دے کولو مانگ دیئے. سمد انہوں کہیں دے نے جڑا کسے دا محتاج نہیں پوری کائنات او دی محتاج. اللہ الصمد دنیا دے سارے رشتے ناتے کنبے قبیلے بیوی بچے سورے سالے اللہ اکبر او دے تو بے نیاز. فرمایا اللہ کیوں لم یلد ولم یولد. نہ کوئی میرے وچوں پیدا ہویا ہے نہ میں کسے وچوں جمعہ ہاں. وَلَمْ يَكُنْ لَهُ كُفُوًا أَحَدٌ. دنیا دے لوگوں کوئی نبی کوئی ولی کوئی پیر کوئی کائنات دا مرشد کوئی ہم میرا ہم پلہ نہیں. میں کلائیاں اپنی وڈیائی کریں انی ان اللہ آکھ کے دے تسلی مومنانو نصر من اللہ آکھ کے نا امید آسیانو پھر دے دیتی امید اپنے فضل تھی لا تکنا تو من رحمت اللہ آکھ کے ذات تیری علم تیرا تو آپے صفتاں کیتیاں ابتدا قرآن تھی الحمدللہ آکھ کے علم والے کرن خواہش کچھ اور بھی پڑھ لئیے کیتا پابند سب نو تو اتق اللہ آکھ کے مال سارے دا مالک تو ہے مالا والے بھی تیرے کرنا ہے ازمیش تو وکری ذلہ آکھ کے آسیاں دے واسطے بوا کرم دا کھولیا پھر آپے آوازاں ماریاں توبو اللہ آکھ کے نہیں گزارا سمسام دا توحید منن بغیر تو سارے پاسے کیر لے قل هو اللہ آکھ کے. بول دے نہیں نعرہ نہیں جب آپ نے نعرہ تکبیر علماء اہل حدیث صداقت اہل حدیث قائد اہل حدیث حضرت مولانا حافظ محمد یوسف پسروری صاحب. اوہ حافظ دا باج تھوڑے سارے آنے اسے آدھا ہے کی گل تو روٹی نہیں کھا دی. اصل قدرتی بات ہے مشرق گرم بڑا ہے تو مواحد نرم بڑا ہے. اجے گرم سانو ہونا چاہیے گرم ہو صحیح گل وہ ویندے نہیں ہو. وہ آندے نے پیر عبد بندہ ایک آئے فرشتے قبر چاہے انہاں کہا من ربو کا انہاں کہا میں عبدالقادر جیلانی دا توبیاں. وہ آندے نے نعرہ تکبیر. تسی قرآن سن کے بھی خوشک لوگو اب بھابیو خوشو کو تو یہ جیڑی چھٹالے دی پہلی تو ننگ جاؤ چھٹالا بھی اس کا عائشہ جائے. قل هو اللہ احد اللہ الصمد. اللہ کون؟ اللہ الذی
جعل لکم الارض قرارا والسماء بناء وصورکم فاحسن صورکم ورزقکم من الطیبات ذالکم اللہ ربکم فتبارک اللہ رب العالمین۔ ہو والحیو، ادھر میرا دیکھو، ہو والحیو، او جیوے جیوے نت جیوے، ہو والحیو لا الہ الا ہوا فادعوہ مخلصین لہ الدین الحمدللہ رب العالمین۔ آسمان دا لینڈر کنے پائے؟ بغیر تھما تو، بغیر دیواراں تو، بغیر جمال کمال دے گاڈراں تو، انہیں بین بھی کو نہیں پایا۔ ساڑی مسجد دا لینٹر ہے نا، یہ دی چوڑائی ہی نہیں ہے تے لمبائی ہی نہیں ہے، انجینئر دسے گا۔ رب نے تیرے گھراں دی لمبائی چوڑائی دے لینٹر دا انجینئر دس سکدا لمبائی چوڑائی ہی نہیں۔ آج جڑا میں لینٹر پایا دی کوئی انجینئر لمبائی چوڑائی دسے نا کی نہیں۔ جڑے بابے وارا ہوئے پھر دینا آئی ایم مشکل کشاتے، آئی ایم حاجت روا بول دے، ہمارا نہیں ہوئے پھر۔ ایک بابے نو کہو تو سانو کپڑے دا تمبو بغیر بانساں تو اکھلا دے، یہ بابے نو کہو اگر وہ بغیر بانساں تو کپڑے دا تمبو کھلا رجے نا، میں ساری زندگی اس بابے دیاں جتیاں چکاں گا۔ وہ تیرے کو بغیر بانساں تو کپڑے دا تمبو نہیں کھلا رہا جاندہ تے جنہیں ایڈا وڈا تمبو تان چڑھے ہیں انہوں ماندہ ہی نہیں، بول دیں انہوں ماندہ ہی نہیں۔ تھلے ویکھو ساڑی مسجد دی سیلنگ ہوئی ہے، فنوس لگا ہے وچ لیٹا لگیاں کڈا سونا مولوی جی ماحول بنے، تے اللہ دے نیری کو پرات ہوئے مکان دی چھت تے لمبا پیا ہوئے تے میری سیلنگ بھی ویکھیا کرنا، خودی رب دی سیلنگ ویکھی جے کہ نہیں؟ وہ بول دے نہیں۔ ایک رات نو بلب بلدہ جنہوں چاند آندے ہو زمین دی گلائی دے برابر چاندے تے چاند نالو 166 گنا بڑا سورج ہے۔ ساڑھے کو اب ایک پکھا نہیں ٹنگیا جاندہ انہیں بغیر سنگلان دو سورج تے چاند ٹانگی جڑے بول دے کیویں تارے آندے اللہ نے نگینے جڑے نے، ویکھتے صحیح کیویں آسمان کھڑے نے، تھما تھما نہ کوئی دیتے تھلے پول نے، سارے اختیار میرے اللہ کول نے۔ تیاں دے وے پوت دے وے اس دی رضا، کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے گا، پاویں لاکھ ہنجوان دے موتی رولنے، سارے اختیار میرے اللہ کول نے۔ اور رب ویکھو کر ہے کمال چھڑیا، ایک ایک دانے وچوں سٹا کھڑیا، زمیندار کٹھے کیتی جاندے بولنے، سارے اختیار میرے اللہ کول نے۔ تے بڑی با کمال گل پانی تے زمین نو کھلار چھڑیا، بدلاں چو پانی دا فوارہ کھڑیا، سمندراں چو کڈے موتی رول رول نے، سارے اختیار میرے اللہ کول نے۔ اور چیڑی تے ممولے بھی شنگارے رب نے، مورا اتے رنگ کی ویچارے رب نے، کوئل نے سنائے مٹھے مٹھے بولنے، سارے اختیار میرے اللہ کول نے۔ وہ بندیا تو رب نالو ناتا توڑیا، جنہیں تیرا ایک ایک جوڑ جوڑیا، اکھاں وچ جڑے موتی گول گول نے، سارے اختیار میرے میرے بھائی وَسَوَّرَكُمْ فَأَحْسَنَ صُوَرَكُمْ۔ اے تھوڑی میری شکل کنے بنائی ہے؟ کیا جڑے پیر وارا ہوئے پھر دینے انہوں نے پوچھو تھوڑی کنے بنائی ہے؟ وہ ایک حاجت روا بڑھ گیا نا کہے دے کار
حاجت پوری کرنے واسطے، تو انہوں اچانک آپ ہی حاجت ہو گئی. وہ آکھی تھے لیٹرین ہے، انہوں نے کہا لیٹرین کو نہیں وان چ جانا پہ، باہر بارش ہون رہی سی. تو انہوں نے کہا جی باہر بارش ہے، تھوڑا یہ صبر کر لو، بارش روک لین دے. آندا ہے یہ صبر کر نہیں دیں دے. ہن حاجت روانو حاجت ہی اگے لائی پھر دی. تے جیڑا اپنی حاجت تے کنٹرول نہیں کر سکتا، تیری میری حاجت روائی کیویں کر سکتا ہے؟ دس نا مینوں، جدا اپنے آپ تے کنٹرول نہیں. مینوں کیڑے ویلے شیخ القرآن یاد ہے، مولانا محمد حسین شیخ پوری رحمہ اللہ، وہ فرماندے نے ایک نا مشکل کشا نوں داڑھی چ وال چٹا آ گیا، تو وال چٹے نوں پھڑ کے کہندا والا ہو جا کالا. انہوں نے کہا بکواس بند کر، میں نہیں ہوندا، چل جا بکواس بند. وہ پھر مشکل کشا پھڑ کے کہ والا ہو جا کالا. انہوں نے کہا نہیں ہوندا، تینوں سمجھ نہیں آوندی. تے شیخ القرآن آندے نے جدا اپنے وال تے کنٹرول نہیں، اودا بال دین تے کنٹرول ہے. سمجھ آئی جی کوئی؟ تو ایویں ہے نا للہ ککڑ دے دے پتر، ککڑاں تو پتر مل دے سارے پولٹری فارم والے لے جائے. تے جے نہ بابیاں دے ہاتھ وس پتر تیاں ہوندیاں نا بھابیاں لکانی کڑی بھی نہیں جمن دینی. ساڈے تے کلے کاری یعقوب دے چوتھی بال نے. وہ بول دے نہیں، کون دیندے؟ یَهَبُ لِمَن یَشَاءُ إِنَاثًا وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ أَوْ يُزَوِّجُهُمْ ذُكْرَانًا وَإِنَاثًا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا. کون دے رہے ہیں؟ اللہ کلا دیندہ ہے، ہور کوئی دیندہ؟ ہور کوئی دیندہ ہے؟ اللہ فرماندے نے وَصَوَّرَكُمْ، تیری ماں دے شکم چ سونی شکل کنے بنائی؟ اللہ نے میں پوری کائنات نو بنایا کن کن کہہ کے. تے جدو تیری میری واری آئی خلقت بیدیا، تینو قدرت دے ہتھاں نہ گن گن کے بنایا. وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ سُلَالَةٍ مِّنْ طِينٍ ثُمَّ جَعَلْنَاهُ نُطْفَةً فِي قَرَارٍ مَّكِينٍ ثُمَّ خَلَقْنَا النُّطْفَةَ عَلَقَةً فَخَلَقْنَا الْعَلَقَةَ مُضْغَةً فَخَلَقْنَا الْمُضْغَةَ عِظَامًا فَكَسَوْنَا الْعِظَامَ لَحْمًا ثُمَّ أَنشَأْنَاهُ خَلْقًا آخَرَ فَتَبَارَكَ اللَّهُ أَحْسَنُ الْخَالِقِينَ. ایک اور مقام هو الذی خلقکم من تراب ثم من نطفة ثم من علقة ثم یخرجکم طفلا ثم لتبلغوا اشدکم ثم لتکونوا شیوخا. ایک اور مقام هل اتی علی الانسان حین من الدہر لم یکن شیئا مذکورا انا خلقنا الانسان من نطفة امشاج نبتلیہ فجعلناہ سمیعا بصیرا. ایک اور مقام یا ایوہ الانسان ما غرک بربک الکریم الذی خلقک فسواک فعدلک فی ای صورت ما شاء رکبک. ایک اور مقام والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم. قرآن تے انہیں مکدہ ہی نہیں، توحید تے بھی کدی قرآن مکہ ہے. اور جنہ شرک دا بیڑا کر قرآن نے کیتا ہے نہ کہ کتاب نہیں. پر سانو قرآن دا ترجمہ نہیں ہوتا تا شرک زیادہ ہے پاکستان چ. اگر انہاں نو قرآن دا ترجمہ ہوندا ہوئے کدی رب دی ذات نہ شرک نہ کر. اللہ کہندے نے ماں دے پیٹ چ نا میں تیری سونی شکل بنائی، دو اکھاں لائیاں. کنیاں اکھاں؟ دو کان لائے اس طرح ہی، تے دو ہاتھ بھی. بولو جنہ دے دو نے وہ دے بولو. ہاں دو پیر بھی لائے. اللہ تے 360 جوڑ جوڑے تے تیری ماں نو کھڑاک بھی نہیں آیا. بول دے نہیں. ماں نو کدی پتہ لگا جدو جوڑ جوڑن رہے ہوتے تے اللہ نے دنیا تے تیرا ایک جوڑ ٹوٹ جائے تے ڈاکٹر آندے نے 8 مہینے ہن پلسٹر نہ لائی. 8 مہینے تو بعد بولاندا مولوی جی وہ گل نہیں رہی جڑی پہلو سی نا وہ نہیں جے رہی.
تے جویں دے جوڑ تیرے اللہ جوڑے نے کوئی جوڑ سکتا ہے؟ پھر دو اکھاں لائیاں دو کانوں تے خراد نہیں لگے ہر چیز ڈبل لائی تے سیر یہ سیر کیوں ایک لایا یہ بھی دو ہونے چاہیے دے سر تیرا سر بھی ایک ہے تے جکان واسطے میرا در بھی ایک ہے ایک سر ایک در تے جکدا سونا لگدا ہے ایک سر در تے جکدا سونا نہیں لگدا اور دنیا چ ایک نماز ایسی ہے جدے رکوع سجدہ نہیں ہو کیڑی ہے جنازہ بریلوی بھائی پڑھن دیوبندی پڑھن اہل حدیث پڑھن شیعہ پڑھن کدی انہاں رکوع سجدہ کیتا ہے کیوں اگے میت نبی دی ہوئے صحابی دی ہوئے حضرت علی حجویری دی ہوئے بابے پیر عبدالقادر جیلانی دی ہوئے بولو جدو میت 4 فٹ تاں ہے ادو رکوع سجدہ نہیں جدو 4 فٹ ٹھائیں پھر رکوع تے سجدہ کیوں ہے پھر کیوں کر دے کوئی سمجھ بھی آئی دے کہ کوئی نہیں سجدہ کنو بھبدا ہے اللہ دی ذات نو بھبدا ہے یولج اللیل فی النہار وَيُولِجُ النَّهَارَ فِي اللَّيْلِ وَسَخَّرَ الشَّمْسَ وَالْقَمَرَ كُلٌّ يَجْرِي لِأَجَلٍ مُّسَمًّى ذَلِكُمُ اللَّهُ رَبُّكُمْ لَهُ الْمُلْكُ وَالَّذِينَ تَدْعُونَ مِن دُونِهِ مَا يَمْلِكُونَ مِن قِطْمِيرٍ إِن تَدْعُوهُمْ لَا يَسْمَعُوا دُعَاءَكُمْ وَلَوْ سَمِعُوا مَا اسْتَجَابُوا لَكُمْ وَيَوْمَ الْقِيَامَةِ يَكْفُرُونَ بِشِرْكِكُمْ وَلَا يُنَبِّئُكَ مِثْلُ خَبِيرٍ يَا أَيُّهَا النَّاسُ أَنْتُمُ الْفُقَرَاءُ إِلَى اللَّهِ وَاللَّهُ هُوَ الْغَنِيُّ الْحَمِيدُ اللہ دینے انسانا ماں دے شکم چ 9 مہینے تک تینوں خوراک کنے دیتی کتھوں دی دیتی تو نیرا کتھوں دی اچھا تو نیرا کیوں دیتی مورا دینی چاہیے اللہ نے خون نپاک سی تے منہ تیرا پاک سی میں نپاک خون 9 مہینے تیرے پاک منہ دے نیڑے نہیں جان دیتا اے نورا باندھے جدو دنیا تے آیا اے نار کٹی گئی تے نشان تیرے پیڑ تے باقی ہے ماں نہ بدتمیزی کرن لگیا پیڑ دے نشان نال ویکھ لیا 9 مہینے تو اپنی ماں دا خون چوسیا ہے ماں دے جسم چو دا خون ڈائریکٹ پیندا رہا تے جدو دنیا تے آیا اے راہ بند ہو گئی تے اللہ نے ہن دجی شروع ہو گئی ہوئی ہے کہ نہیں علم نجعل لہ عینین ولسانا وشفتین وہدیناہ النجدین اللہ نے تینوں میں 2 ہونٹ دیتے نے زبان دیتی ہے بولن جو گا تو نہیں منگن جو گا تو نہیں اکھاں چ پہچان کوئی نہیں کان ہے نے سن دے نہیں ہاتھ ہے نے پھڑ دے نہیں پیر ہے نے ٹر دے نہیں زبان ہے وہ بول دی نہیں اللہ نے رو تو پیر روٹی دا انتظام اسی کر دے آنگے بچہ روندا ہے ماں نو پتہ لگدا کہ نہیں بولو تے صحیح پینو بھوک لگی چوک دیئے ماں اپنے سینے نہ لا لیں دیئے تے ایک دن نا انہیں ماں نو دودھ پیندیا نہیں کی جی دندی وڈی انہیں اتو ہی چھڑی پیو کول بیٹھا سی انہوں کیوں مارنی ہے دندیاں وڈن لگ گیا ہے آواز آئی جدو دند نہیں سنو دو تیری چھاتی ہن دند آگئے فَلْيَنْظُرِ الْإِنسَانُ إِلَىٰ طَعَامِهِ أَنَّا سَبَبْنَا الْمَاءَ صَبًّا ثُمَّ شَقَقْنَا الْأَرْضَ شَقًّا فَأَنبَتْنَا فِيهَا حَبًّا وَإِنَبًا وَقَضْبًا وَزَيْتُونًا وَالنَّخْلًا جدو دند آگئے ہن زمین دی چھاتی سبحان شانہ تیریاں کتے قرآن دی آیت میں شیر فٹ ہوئے کیا وجہ سبحان شانہ تیریاں کتے کاٹھے سیونی بیریاں خربوزیاں دیاں ٹیریاں اور گنے نال گنڈیریاں کدرے ہدوانے نی لال سو سبحانہ کتے کنک چھولے کاننو کتے امب نالے جامنو
किते अंगूर मन परचान नू रेशमी कपाहन डान नू किस किस तो होवा सुरखरू सुबहानहू सुबहानहू किते गाइयां मैयां कर दियां दुधां दे भांडे भर दियां विच 12 हरनियां चरदियां कई जमदियां कई मरदियां होर डंगर हजारां सू बसू किते मोरा पैला पाइयां ने किते बुलबुला चहकाइयां ने कोयला कुकारा लाइयां ने सब गावन तेनू साइयां ने किते कुगी आखे हू बहू सुबहान किते सब थी बेहतर आदमी तेरी गल आ गई किते सब थी बेहतर आदमी कुल खलक कर दिए खादमी किते जो लवे किते को लवे किते बच्चियां को के चो लवे तेरे अगे सकदई कौन कू बोलते नहीं मज नू पट्ठे पाए ओनू चो लिया खोते नू पट्ठे पाए रेड़ी अगे बकरे नू पट्ठे पाए छुरी थले किने कोया तुसा ही कोया ना किसे नू को लिया किसे नू जो लिया किसे नू चो लिया हर डंगर ने खा के तेरा काम दिता है तू मालक दियां दिन रात नेमतां खाना है फिर ओदे काम क्यों नहीं आउंदा बोलदे नहीं हुण छप्पड़ होए ना पिंड दा छप्पड़ तलाब ओदी मझ वड़ी होए बाहरों खलो के ओनू रोड़ा मारने जदों ओनू विचों कढना रोड़े मारदे होण वो भी चोट पैंदी है नाल दियां ने भैणां बह जा बाहर गर्मी बड़ी है तो आंदी है नहीं नहीं तू ही बवो मेरा मालक कंडे ते खलो के आवाज़ां पिया मार उस डंगर ने मालक नू पहचानिया कि नहीं उस कुत्ते ने गडरिए नू पहचानिया कि नहीं बंदर ने कलंदर नू पहचानिया कि नहीं तू एक आवाज़ दी उन्हें छप्पड़ छड़ दिता है तेनू 5 टाइम आवाज़ पैंदी है तू अपने काम ते बिस्तरा क्यों नहीं छड़दा तेनू 5 टाइम आवाज़ नहीं आउंदी अल्लाहु अकबर अल्लाह भी अल्लाह सब तो वड्डा ही नबी दे एक सहाबी ने लोया गर्म करके ना सुरख करके सामने रखिया वदान दी सट मारन वास्ते इत्थे थोड़ा आंदा आवाज आई अल्लाहु अकबर पीछे ही सुट दिता थोड़ा मारिया नहीं सहाबी कोल खलोता आंदा मार ते लेना सी यार चुकिया सी नहीं कहन लगे उधरों आवाज आई अल्लाहु अकबर अल्लाह सब तो वड्डा थोड़ा नहीं वड्डा रब वड्डा है देखो सहाबा दा अकीदा और ईमान उन्हें कहा फिर लोया ते ठंडा हो जाएगा उन्हें कहा फिर गर्म हो जाएगा नमाज ते नहीं ना लभनी अगर नमाज के टाइम बैतुल्ला दा तवाफ बंद हो सकता तेरी मेरी दुकान क्यों नहीं बंद होती फिर अल्लाह अकबर सुनन तो बाद तू काम च लगा फिर तेरा काम वड्डा है रब वड्डा नहीं मेरे भाई एक वक्त वो सी अहले हदीस ओनू आंदे सन जिहड़ा 5 नमाज़ां दा पाबंद हुंदा सी ओनू अहले हदीस आंदे सन जिहदे चेहरे ते दाढ़ी हुंदी सी ओनू अहले हदीस आंदे सन फिर ओनू अहले हदीस आंदे हैं जिहड़ा किसी दा हक नहीं मारदा बोलते नहीं अहले हदीस ओनू आंदे हैं जिन्हें कभी शराब वाल वेख्या भी नहीं किसी दी धी भैन वाल नजर उठा के वेख्या नहीं ओनू आंदे ने अहले हदीस है जी बर्रे सगीर पाक होए हुण साडा की हाल हुण अहले हदीस ओनू आंदे ने जिहड़ा बेनमाज अहले हदीस ओनू आंदे ने जिहड़ा बच्चियां दा हक मार के ते बेटियां नूं दे अहले हदीस ओनू आंदे जिहड़ा भैणां दा हक मार जाए बोलदे नहीं अहले हदीस ओनू कहिंदे ने कि जिहड़ा भैणां दे हक मारे बेटियां दे हक मार के अपने बेटियां नूं दे अहले हदीस होई है ना याद रखो अगर एक गिठ जमीन किसी दी नजायज कब्जे च लेगा जहन्नम दी अग दे 7 तौक बना के तेरे गले च लटका दिते जाण ये मामूली गुनाह समझदे और साडे पिंडां च अक्सरीयत है मैं भी पिंड थां दा वां कोई शहर दा नहीं साडे पिंडां च अक्सरीयत है बीमारी है कि बेटियां नूं हिस्सा नहीं देंदे और ये बीमारी बड़ी वध गई लेकिन मेरे बुजुर्गों ध्यान कर लो उत्थे अल्लाह दी अदालत च तहज्जुद काम नहीं आउणी नमाज काम नहीं आउणी हज ते उमरा काम नहीं आउणा अगर बेटियां दा हक मार के बेटियां नूं दे के टुर गया क़यामत तक तेरी कब्र जड़ी है जहन्नम दा गरा बने